اگر حضور جبرائیل امین لے کے گئے کڑی ہستی ہے تو جبرائیل اگر واپس ہوئے تو کڑی ہستی ہے حضور نو رستہ دسنے والی اس نے مطلب یہ ہے کہ جبرائیل امین نے پیغام ضرور دیتا 18 سال دی رات میں معراج گزری حضور جبرائیل نال لے کے گئے بلکہ جبرائیل حضور لے کے نہیں گئے کیوں بازے کہندے معراج تے نبی تائیں کہ رستہ جبرائیل امین نے لوڑ دیتا بھائیو اے توہین حضور دی شانتی اے خبر ہے کس نے کسائے جھوڑ دیتا اس نو رب رب بنا کے لے جانا کی وہاں نوریوں دا جس نے توڑ دیتا جے پر جاگ گیا وہ نبی جبرائیل تائیں وہ جتوں آ دل کی تار اتوں مار دیتا آکھے جبرائیل تے کل نہیں جاتی ایت گل کلا نہیں جبریل جڑا کیتی سی اکھا جس وقت کوئی چیز بھی نہیں سی اس وقت کس نو پکار سی کس دا نام سی کون صدنے والا سی کون جانے والا سی کون کس بلایا کون گیا اکھے سارا کتبی کوئی کمارا بتاب نہ سی واہ جی واہ سارا کتبی کوئی کمارا بتاب نہ سی وطن
علينا. Thank you.
گل وچ گل نکلی کہ او عاشق کڑا جو عاشق منزل تو تھک جلے اللہ نے قسم ہے حاضر محفل وچ بیان کہ دوسرے دن آہنن کہ اللہ کرے تنا بیڑا گھر کو وی منیو ماری گئی او صبر کرنے لے عاشق گئے منزلہ تو پار چلے گئے لیکن گل سنو کوئی شخص بھی اس دور وچ ایسا نہیں جس کدے اے بھی زندگی وچ آکھیا ہوے کہ تھوڑی جی میری بھی غلطی آہنن کہ نہیں یار نہیں غلطی ہے سجن نہیں غلطی ہے میری کوئی نہیں آپ نے غلطیاں کدے کسے تسلیم ہی نہیں کیتا شہر دسنا اگر اس دور وچ پہلے تو نہ آئی لا اگر لانا تے ایک نظر مار جس شخص نو یار بنانا ہے جس نال منزل پانا ہے عشق کمانا ہے پتا ہر انسان نو جس وقت عشق وچ پے رکھت عاشق آتش وصول ہو سی جلنا پیسی لیکن پہلے تو دیکھ جڑا یار بنا رہے ہیں اپنے گھر وچ ماں باپ بہن بھرا نہ ہے تو پھر تو میری یار نے یاری بھی نبا کر دی جی ماں بھراؤ نہ تو پیو نہ ہی نہیں تو پھر وہ یاری کے نبا سی جڑا اپنے نہ سکا نہیں وہ دوسرے نہ کتے ہونا ہے کہ اس یار کے اس یار پہ وقت نہ آس رکھیے وہ ماں باپ جو وہ بہن بھرا نہیں وہ سجان گئی عزت برباد کرتی جس دی اکھ وچ شرم یاد آندی او دی سکدا جے تو نہ پاسیا وا جس دے سینے وچ کتنا وفا آندی پھر جڑا ماں نہ نہیں نہ تے پھر او کس نہ ہو سکدا او نہیں او امت رسول وچ ہو سکدا او کہنا حسرت او بندہ خدا دا دی All right.